عثمان ہارونی رضی اللہ تعالیٰ نے فرمایا پتر معین الدین ذرا نگاہ اٹھا تے ویکھ کی نظر آندا ہے. اے آپ نے اس طرح کر کے نگاہ اٹھائی تے نگاہ نیوی کر کے کہندے نے خدا دا عرش پہ نظر آندا ہے. تسی سبحان اللہ گھر جا کے بولے نگاہ اٹھائی تے عرش تے جا رہی. مرشد فرماون لگے ذرا زمین وال ویکھ. زمین وال ویکھیا تے مرشد فرماندے نے کی نظر آیا حضور زمین دی تحت و سرا نظر آ رہی ہے. آپ نے فرمایا جے کام پورا نہیں ہویا پھر جاؤ سے حجرے دے اندر تے اعتکاف بیٹھ جا. اتنی ہزار مرتبہ سورہ فاتحہ پڑھتے فلاں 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 وظیفہ کر. ہن مرشد او دل دے پردے کھول لے. چلیے میاں صاحب دے دربار تے مرشد والا سبحان اللہ بولے بے مرشدہ بے شک چپ رہے.